رحمت دے سلطان دیا کیا بات نے، رحمت دے سلطان دیا کیا بات نے، اس ماہ رمضان دیا کیا بات نے، او اس ماہ رمضان دیا کیا بات نے، اتنے کی دے بدلے ستر نیکیاں نے، دے بدلے ستر نیکیاں نے، بخشش دے سامان دیاں کیا باتاں نے، بخشش دے سامان دیاں کیا باتاں نے، اس ماہ رمضان دیاں کیا باتاں نے، او اس ماہ رمضان دیاں کیا باتاں نے، رحمت دے سلطان دیاں کیا باتاں نے، رحمت دے سلطان دیاں کیا باتاں نے، اس ماہ رمضان دیاں کیا باتاں نے، او اس ماہ رمضان دیاں کیا باتاں نے، روزیاں دا بدلہ دے درشن رب جائے، روزیاں دا بدلہ دے درشن رب جائے، رب دے کرم تے شاندیاں کیا باتاں نے، رب دے کرم تے شاندیاں کیا باتاں نے، اس ماہ رمضان دیاں کیا باتاں نے، او اس ماہ رمضان دیاں کیا باتاں نے، رحمت دے سلطان دیاں کیا باتاں نے، رحمت دے سلطان دیاں کیا باتاں نے، اس ماہ رمضان دیاں کیا باتاں نے، او اس ماہ رمضان دیاں کیا باتاں نے، ود جاندا اے رزق نبی فرمایا اے، ود جاندا اے رزق نبی فرمایا اے، آقا دے فرمان دیاں کیا باتاں نے، آقا دے فرمان دیاں کیا باتاں نے، اس ماہ رمضان دیاں کیا باتاں نے، او اس ماہ رمضان دیاں کیا باتاں نے، رحمت دے سلطان دیاں کیا باتاں نے، رحمت دے سلطان دیاں کیا باتاں نے، اس ماہ رمضان دیاں کیا باتاں نے، او اس ماہ رمضان دیاں کیا باتاں نے، روزے دار نو رب دیدار کرائے گا، روزے دار نو رب دیدار کرائے گا، سونے خدا سبحان دیاں کیا باتاں نے، سونے خدا سبحان دیاں کیا باتاں نے، اس ماہ رمضان دیاں کیا باتاں نے، او اس ماہ رمضان دیاں کیا باتاں نے، رحمت دے سلطان دیاں کیا باتاں نے، رحمت دے سلطان دیاں کیا باتاں نے، اس ماہ رمضان دیاں کیا باتاں نے، او اس ماہ رمضان دیاں کیا باتاں نے، روزے تراویاں پچھلے گناہ بخشاؤندے نے، روزے تراویاں پچھلے گناہ بخشاؤندے نے، آسیاں دے غفران دیاں کیا باتاں نے، آسیاں دے غفران دیاں کیا باتاں نے، اس ماہ رمضان دیاں کیا باتاں نے، او اس ماہ رمضان دیاں کیا باتاں نے، رحمت دے سلطان دیاں کیا باتاں نے، رحمت دے سلطان دیاں کیا باتاں نے، اس ماہ رمضان دیاں کیا باتاں نے، او اس ماہ رمضان دیاں کیا باتاں نے، پاک قرآن کریم تلاوت کر دے رہو، پاک قرآن کریم تلاوت کر دے رہو،
रहमत दी बारां दिया क्या बातां ने, रहमत दी बारां दिया क्या बातां ने, इस माहे रमजान दिया क्या बातां ने, ओ इस माहे रमजान दिया क्या बातां ने, रहमत दे सुल्तान दिया क्या बातां ने, रहमत दे सुल्तान दिया क्या बातां ने, इस माहे रमजान दिया क्या बातां ने, ओ इस माहे रमजान दिया क्या बातां ने, तेरी बख्शिश दा इरफान वसीना है, तेरी बख्शिश दा जमाल वसीना है, रब दे इस महिमा दिया क्या बातां ने, रब दे इस महिमा दिया क्या बातां ने, इस माहे रमजान दिया क्या बातां ने, ओ इस माहे रमजान दिया क्या बातां ने, रहमत दे सुल्तान दिया क्या बातां ने, रहमत दे सुल्तान दिया क्या बातां ने, इस माहे रमजान दिया क्या बातां ने, ओ इस माहे रमजान दिया क्या बातां ने।